ایہہ میرے سنن والیو، تہانوں سب نوں میرے ولوں سلام۔ ایہہ جدوں اسیں آہنے آں نا چار مصرع، قطعے چ وی چار مصرعے ہو جاندے نیں، چھ وی ہو سکدے نیں، رباعی چ چار ہوندے نیں۔ ساڈا نا چومصرعہ وی ہوندا اے۔ اساں قطعے دا ایہہ کر لیا تھوڑا جیہا وی جیہڑا اوہدا دوسرا تے چوتھا لازمی، کئی واری رباعی تے نا پہلا تے دوجا مصرع ہم قافیہ ہوندے نیں تے تیجا نہیں ہوندا، چوتھا ہوندا۔ تے جیہڑے چومصرعہ نا، اوہدے سارے ہی جیہڑے نیں نا، ایہہ مصرعے جیہڑے نیں نا، اوہ ہم قافیہ ہوندے نیں۔ ایہہ وچ ایہناں نوں قطعے سمجھ لو، چومصرعے سمجھ لو، چار چار لائناں دے چھوٹے چھوٹے نیں قطعے۔ اوہ شوق میں پیش کرن لگا۔ سچی گل اے مخلص بندے ہوندے پیار پجاری۔ سچی گل اے مخلص بندے ہوندے پیار پجاری، ایہہ وی سچ اے اج کل رہیا خلوص نہیں وچ یاری۔ انور میں تے سجناں کولوں ایہہ اک گُر وی سکھیا اے، بندہ بنے منافق تے تاں ہوندی دنیا داری۔ بندہ بنے منافق تے تاں ہوندی دنیا داری، تے کھوتے اُتے کاٹھی پائیے، کھوتا بنے نہ گھوڑا۔ ڈاگ دے بھاویں کن وڈھ دئیے، ڈاگ ہی رہندا اے کوہڑا۔ تے ترڑا کدے اصیل نہ ہووے، کلھا رہے یا جوڑا۔ تے ہیرا انور ہیرا ہوندا، روڑا آخر روڑا۔ تے صورت اوہدی سپ دے ورگی، صورت وانگ نہولا۔ صورت اوہدی سپ دے ورگی، سیرت اوہدی سپ دے ورگی، صورت وانگ نہولا۔ سیرت اوہدی سپ دے ورگی، صورت وانگ نہولا، تے حسد دی اگ وچ سڑ سڑ ہویا اے اندروں باہروں کولا۔ تے کھچرا اے اوہ کاہدے وانگوں، لگدا اے بھولا بھولا، تے جھٹ وچ انور ماشا ہو جائے، جھٹ وچ ہو جائے دھولا۔ تے مٹھا، اگلا قطعہ ایہہ، مٹھا شکری مالٹے وانگوں تے نمبو وانگوں کھٹا۔ دوویں شیواں خصوصیتاں وچ نیں۔ مٹھا شکری مالٹے وانگوں تے نمبو وانگوں کھٹا، تے تیز بڑا خرگوش دے وانگوں، کچھوے وانگوں مٹھا، تے نرم و نازک ململ وانگوں، تے ویکھن نوں اوہ لٹھا، تے اکھ مستانی مجھ دے ورگی، اونجو بورا کٹھا۔ تے اگلا اک ہے وے مصرع، چومصرعہ۔ بچپن کھیڈاں وچ گزاریا، عشقاں وچ جوانی۔ آیا جدوں بڈھاپا، دتی سجدے ٹیک پچھانی۔ تے منگن گئے تے منگن دا وی ول نہ سانوں آیا۔ بچپن کھیڈاں وچ گزاریا، عشقاں وچ جوانی۔ آیا جدوں بڈھاپا، دتی سجدے ٹیک پچھانی۔ منگن گئے تے منگن دا وی ول نہ سانوں آیا۔ بادشاہاں دے کولوں انور منگی اک چوانی۔ تے میں چلھا، آخری قطعہ جی، میں چلھا، میں کملا کوجھا، توں سوہنا من موہنا، میں ککر توں ول انگوری، میل نہیں ساڈا ہونا، نہیں مناسب میرا انور تیرے کول کھلونا۔ ململ دے وچ ٹاٹ دا ٹوٹا، لگدا اے قد سوہنا، ململ دے وچ ٹاٹ دا ٹوٹا، لگدا اے قد سوہنا۔ ایہہ کنے منٹ کڈھے نیں؟